أنزل فيه القرآن صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تعالى وتبارك في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. مولا علی دے کردہ سنگار فاطمہ. مولا علی دے کردہ سنگار فاطمہ. بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ. او جنت دی حکمران تے سالار فاطمہ. مولا علی دے کردہ سنگار فاطمہ. سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگ. سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگ. مختار کل دی بیٹی مختار فاطمہ. مختار کل دی بیٹی مختار فاطمہ. مولا علی دے کردہ سنگار فاطمہ. اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور. اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور. انو کواں تعظیم کے پیار فاطمہ. انو کواں تعظیم کے پیار فاطمہ. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. مولا علی دے کردہ سنگار فاطمہ. اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود
سید المرسلین خاتم النبیین جناب صادق امین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے اوپر ہزارہ مرتبہ لکھاں کروڑاں ارباں مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد خالق لم یزل رب العالمین علی کل شیء قدیر ذات دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کائنات میرا تہاڈا مل بیٹھنا چند گھڑیاں ذکر کرنا ذکر اذکار سننا رب العالمین قبول و منظور فرما کے مینوں تانوں عمل دی توفیق نصیب فرمائے۔ ماہ رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک ہے۔ ماہ رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک ہے، تو میں آج اس جمعۃ المبارک دے اندر سیدہ طیبہ طاہرہ حضرت خاتون جنت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا ذکر خیر کرانگا۔ دعا کرو اللہ سونے نبی دی سونی بیٹی دا ذکر سن کے عمل دی توفیق نصیب فرمائے، اور ذکر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا صدقہ میرا تواڈا آنا مل بیٹھنا اللہ رب العالمین اپنی بارگاہ بلند اندر قبول و منظور فرمائے۔ قرآن مجید فرقان حمید شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن مجید فرقان حمید اللہ رب العالمین دی لا ریب کتاب ہے جی دے اندر رب کائنات نے فرمایا کہ رمضان دا او مہینہ ہے جس نو اساں قرآن مجید فرقان حمید ایسی لا ریب کتاب ہے جس نو اساں رمضان المبارک دے اندر نازل فرمایا۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن ایسی لا ریب کتاب ہے جس نو اللہ نے رمضان المبارک دے اس ماہ عظیم دے اندر نازل فرمایا اتاریا۔ اس واسطے قرآن رمضان دے اندر آیا ہے اور رمضان قرآن دے اندر آیا ہے۔ غور کرو، رمضان ماہ رمضان المبارک جس طرح رب کائنات نے عورتاں دا قرآن مجید دے اندر کائنات دیاں عورتاں دا ذکر اور شانہ بیان فرمائیاں، قرآن دے اندر عورتاں دا ذکر اللہ نے قرآن دے اندر کیتا، لیکن ایک واحد عورت ایسی آ جس دے نام تو اللہ نے قرآن دے اندر او دا ذکر کیتا ہے۔ کائنات دی عورتاں دا ذکر کیتا، مقام دسے عورتاں دے شانہ دسیاں، لیکن ایک واحد ایسی عورت ہے جدا ذکر اللہ نے قرآن دے اندر نام لے کے کیتا ہے۔ وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ اللَّتِي، قرآن مجید اندر ہے کون؟ حضرت مریم عمران دی بیٹی اور حضرت عیسیٰ روح اللہ دی ماں۔ اللہ نے اس عورت دا ذکر قرآن دے اندر نام لے کے کیتا ہے۔ مریم ابنت عمران اللتی، قرآن مجید دے اندر ہے کہ عمران دی بیٹی اور حضرت عیسیٰ دی ماں مریم دا ذکر اللہ نے نام لے کے قرآن دے اندر کیتا ہے۔ اور 1,24,000 صحابہ یا 1,40,000 صحابہ، 1,24,000 صحابہ یا 1,40,000 صحابہ جنہ دیاں شانہ تے عظمتاں قرآن دے اندر صحابہ دیاں دسیاں گئیاں، لیکن ایک ایسا صحابی ہے جس کا نام لے کے قرآن دے اندر جڑا دا ذکر کیتا گیا۔ ایک صحابی ایسا ہے جدا قرآن دے اندر نام لے کے ذکر کیتا گیا، فلما قضا زید، حضرت زید جڑے صحابی رسول احسن انہاں دا نام لے کے قرآن دے اندر ذکر کیتا گیا۔ اچھا، مہینے 12 نے 12 دی عظمتہ شانہ قرآن دے اندر دسیاں گئیاں، لیکن جس مہینے دا نام لے کے قرآن دے اندر ذکر کیتا گیا وہ ماہ رمضان المبارک دا مہینہ ہے۔ ماہ رمضان المبارک دا ماہ عظیم ہے، مہینے سارے دی عظمتہ دسیاں گئیاں، لیکن نام کسے دا نہیں لیا گیا۔ نام اگر قرآن دے اندر لیا گیا ہے تو ماہ رمضان المبارک دا نام لیا گیا ہے۔ قرآن مجید فرقان حمید اللہ رب العالمین دی لا ریب کتاب، بے عیب کتاب، جس دے اندر شک و شبہ نہیں ہے، لا ریب کتاب جن رب کریم نے دوسرے سپارے دے اندر دوسرے پائی دے اندر فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان
رمضان دا او مہینہ ہے، رب قرآن دے اندر فرما رہا ہے رمضان دا او مہینہ ہے جی دے اندر اساں قرآن نازل فرمایا۔ عزیزان محترم عورتیں توجہ کرنیاں، ماہ رمضان المبارک دا ایسا عظیم ماہ مبارک ہے جن دے اندر اللہ دا قرآن آیا ہے، اور حضرت مریم ایک ایسی واحد عورت ہے جدا ذکر اللہ نے نام لے کے قرآن دے اندر کیتا ہے۔ اور یاد رکھنا صحابی رسول حضرت زید نے جنہ دا نام لے کے اللہ نے قرآن دے اندر ذکر کیتا ہے، اور رمضان دا وہ مہینہ ہے جدا نام لے کے اللہ نے قرآن دے اندر ذکر کیتا ہے۔ پتہ چلیا کہ ہر چیز دا ذکر قرآن دے اندر ہے۔ حضرت زید دا بھی نام لیا گیا، حضرت مریم دا نام بھی لیا گیا، اور رمضان دا نام بھی قرآن دے اندر لیا گیا۔ قرآن رمضان دے اندر ہے، اور رمضان قرآن دے اندر ہے، قرآن رمضان دے اندر ہے۔ یہ ساریاں چیزاں قرآن دے اندر نے، اور قرآن سینہ مصطفیٰ دے اندر ہے۔ ایک باری محبت میں سبحان اللہ۔ اے چیزاں قرآن دے اندر نے، اور قرآن کی دے اندر ہے، قرآن سینہ مصطفیٰ دے اندر ہے۔ قرآن اس طرح کہ ماہ رمضان المبارک دی عظمت اگر شان سمجھ نہیں ہوئے، حضرت یعقوب دے کتنے بیٹے نے؟ 12 پتر نے۔ کتنے پتر نے؟ حضرت یعقوب دے 12 بیٹے نے، 12 پتر نے، اور 11 پتر ایسے نے جنہاں نے حضرت یوسف علیہ نبینا علیہ السلام دے نال زیادتی کی تھی، بھیج دیتا کنویں دے اندر بھی سٹیاں مختصر الارض۔ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام اور حضرت یعقوب دی ملاقات کنے عرصے بعد ہوئی؟ 40 سالہ بعد ملاقات ہوئی۔ 40 سالہ بعد حضرت یعقوب دے حضرت یوسف ملیا، باپ دے بیٹا 40 سالہ بعد ملیا۔ حضرت یوسف مصر دے بادشاہ بن گئے۔ 40 سالہ بعد حضرت یعقوب تے یوسف دی ملاقات ہوئی۔ حضرت یعقوب علیہ نبینا علیہ السلام نے فرمایا اے میرے بیٹے یوسف، تیری وجہ دے نال اللہ نے تیرے 11 بھائیاں دیاں غلطیاں معاف کر چھڑیاں نے۔ اے یوسف تیری وجہ دے نال اللہ نے تیرے 11 بھائیاں دیاں غلطیاں معاف کر چھڑیاں نے، تیرے بھائیاں دیاں غلطیاں معاف کر چھڑیاں نے۔ محترم یاد رکھنا جی میں حضرت یعقوب فرماؤں دے انہاں 12 بیٹیاں دے وچوں مینوں یوسف پیارا ہے، رب فرماؤں دے 12 مہینیاں وچوں مینوں رمضان پیارا ہے۔ محبت نال سبحان اللہ جی میں حضرت یعقوب نو حضرت یوسف پیارے نے، اے میں رمضان المبارک رب نو پیارا ہے۔ فرمایا حضرت یوسف علیہ نبینا دی وجہ دے نال 11 بھائیاں دیاں غلطیاں معاف ہو گئیاں نے۔ اے میری مخلوق، اے میرے نبی دے امتیو، تواڈی بھی 11 مہینہ دیاں غلطیاں میں رمضان دے صدقے معاف کر چھڑنا۔ جنہوں سمجھ آئی ہو سبحان اللہ بولے۔ ماہ رمضان المبارک بڑا ہی عظمت والا ماہ عظیم ہے جنہاں ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا۔ گل سمجھ آ رہی ہے؟ ماہ رمضان المبارک دی پہلی تاریخ نو کون آئے نے؟ حضرت پیران پیر روشن ضمیر حضرت شیخ عبدالقادر جیلانی آئے نے۔ ترتیب دے نال عرض کر دیں گا کون آئے نے؟ حضرت پیران۔ اچھا حضرت جدو پہلا روزہ ایسی نا تے آپ نے اوندیاں روزہ رکھ لیا۔ حضرت حضور غوث اعظم آپ نے اوندیاں روزہ رکھیا، اور یاد رکھنا غوث اعظم او عظیم ہستی نے کہ مرید اپنے پیران دا ذکر کر دینے، اپنے گھران دے اندر بیٹھ کے مسجدان دے اندر آ کے اپنی اولاد دے سامنے کہ میرا پیر اس طرح، میرا پیر اس طرح، میرا پیر اس طرح اپنے پیران دا ذکر کرتے نے۔ واہ غوث اعظم تیری عظمت تے شان تو قربان جاواں، تیرا ذکر پیر کر دینے۔ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ روزے ماشاءاللہ ساریاں نے سبحان اللہ۔ روزیاں دی اتنی برکت ہندی ہے کہ بندہ بیمار بھی ہوئے نا جی تے رمضان المبارک دا مہینہ آ جائے تے اللہ اے دا صدقہ شفا عطا کر دیندہ ہے۔ جو بندہ کمزور بھی ہوئے نا تے اللہ طاقت عطا کر دیندہ ہے۔ تے تسی رمضان المبارک دندر جری اللہ نے طاقت عطا کی تھی نا روزہ رکھ کے، جسمانی طور تے بڑی طاقت مل دی ہے،
جسمانی طور تے اندرونی طور تے طاقت مل دیئے، میدے درست ہوندے نے، گردے دل ہر چیز جڑا ہے وہ سیٹ ہوندی ہے، کیونکہ اسی صبح تو لے کے شام تک بھوک پیاس برداشت کرنے ہیں تے اس بھوک دی وجہ دے نال جسم پورا تندرست ہو جاتا۔ اگے پیچھے تے اسی انج دا کھانے ہاں، ہلے اگلی ہضم نہیں ہوندی تے نویں کھادی بیٹھی ہوئی انج دے حالات بن جاندے آ تے روزے دے اندر جڑا ساڈا میدا خالی رہندا نا، ایک مہینہ روزہ رکھ لینے تے پورا سال تندرست رہنے۔ اے رمضان المبارک دی برکت۔ تو میں جڑی عرض کر رہا، پہلے روزے کون آئے نے؟ پیران نے پیر آیا تے آندیاں روزہ رکھیا۔ ہن میں تواڈے کول سوال کرنا کہ حضرت پیران نے پیر کیڑی یونیورسٹی چ پڑھے سن، کیڑے کالج دے اندر پڑھ کے ہے سن، کیڑے مدرسے دے اندر جا کے پڑھے ہے سن، ہلے آئے تے ماں دی گود دے اندر نے تے دن پہلے تے یکم رمضان المبارک ہے، آندیاں روزہ رکھ کے دسیا کہ غوث اوے جڑا ماں دے شکم دے اندر پڑھ کے آیا، شریعت مصطفیٰ جڑا سکھ کے آیا ہے، شریعت مصطفیٰ سمجھ کے آیا ہے۔ اور پھر ایک دن ایسا ہویا، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بغداد شریف دے اندر 29 روزے ہو گئے پورے، کتنے؟ 29 روزے پورے ہو گئے۔ جدو ہوئے نا 29 روزے پورے، غور کرنی بڑی توجہ چاہی دیا، 29 روزے پورے ہوئے تھے بغداد شریف دے اندر نا، بدل آ گئے شام، ان پتہ نہیں چل رہا بھی 29 روزے پورے ہو گیا، صبح عید ہوئے گی یا روزہ ہوئے گا، کیونکہ بدلہ دی وجہ نال چند نظر نہ آیا۔ تے کیا پریشان نہ ہو، سیداں دے گھر دے اندر جڑا بچہ آیا ہے نا، وہ دنے دودھ نہیں پیندا، رمضان المبارک دے اندر دنے دودھ نہیں پیندا، رات میں اپنی ماں دا دودھ پیندا ہے تے پھر افطاری ویلے پیندا ہے۔ تے پتہ کر لو اگر اس بچے نے رات میں دودھ پیتا ہے تے دن نہیں پیتا تے پھر رمضان المبارک دا 30 روزہ ہے، یا اگر اس بچے نے صبح صادق تو بعد دودھ پیتا ہے تے پھر روزہ نہیں عید ہوئے۔ اے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کون غوث اعظم؟ جنہیں ماں والو حسنی نے اپنے جنہیں حسینی نے باپ والو حسنی نے آپ